فرمایا وَإِن قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنتُمْ تَكْتُمُونَ۔ ترجمہ کنز العرفان۔ اللہ فرماتا ہے اور یاد کرو جب تم نے ایک شخص کو قتل کر دیا پھر اس کا الزام کسی دوسرے پر ڈالنے لگے، حالانکہ اللہ ظاہر کرنے والا تھا اس کو جسے تم چھپا رہے تھے۔ یعنی قتل کرنے والا شخص چھپا رہا سی کہ پتہ نہ لگے کہ میں ہی قتل کیتا ہے، لیکن اللہ وحدہ لا شریک نے اپنی قدرت کاملہ دے نال ظاہر کر دیتا۔ اور آیت نمبر 73 دسو فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى وَيُرِيكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ۔ ترجمہ کنز العرفان۔ اللہ فرماتا ہے ہم نے فرمایا اس مقتول کو اس گائے کا ایک ٹکڑا مارو، کذالک یحیی اللہ الموتیٰ، اسی طرح اللہ مردوں کو زندہ کرے گا، وَيُرِيكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ، اور وہ تمہیں اپنی نشانیاں دکھاتا ہے۔ وجہ کیا ہے، کیوں دکھاتا ہے؟ تاکہ تم سمجھ جاؤ۔ اللہ تعالیٰ اپنی نشانیاں دکھاتا ہے کہ تسی سمجھ جاؤ۔ بنی اسرائیل نے گائے ذبح کر کے ایدے کسے حصے دے اتے مردے نو ماریا، اور جدو گاں دا کچھ حصہ مردے نو لگیا تے اللہ دے حکم دے نال مردہ زندہ ہو گیا۔ اللہ دے حکم نال مردہ زندہ ہو گیا۔ اور میں تفسیر دے اندر پڑھے ہے، کافی تفاسیر نے جدا مطالعہ کرنے کا موقع ملتا ہے۔ ایک تفسیر دے اندر آتا ہے کہ اوس دے حلق دے وچوں ہجے خون دا فوارہ ہی جاری ہویا سی، یعنی جڑا جانور ذبح کیتا سی او دے حلق دے وچوں ہجے خون دا فوارہ ہی جاری ہویا سی، تے مردے نے بول کے دس دیتا سی کہ مینوں میرے چاچا زاد بھائی نے قتل کیتا ہے۔ تو میرے بھائی حضرت موسیٰ علیہ السلام اتھے موجود سن، جدو مردے نے بول کے دسیا نا کہ مینوں میرے چاچا زاد بھائی نے قتل کیتا ہے، اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے فوراً حکم فرمایا جس بندے نے انہوں قتل کیتا ہے او دے کولوں اس قتل دا بدلہ لیا جائے۔ قتل دا بدلہ قتل ہی ہوندہ ہے، پھر وہ بندے نو قتل کر دیتا گیا۔ اس آیت مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے مردیاں نو زندہ کرنے دے اس واقعے نو قیامت دے دن دے واسطے دلیل بنا دیتا ہے۔ قیامت دے دن واسطے دلیل قائم کر دیتی۔ کیڑی دلیل؟ کہ تسی سمجھ لگو کہ جمیں اللہ تعالیٰ نے اس مردے نو زندہ کیتا ہے، اسی طرح
اور رب قیامت والے دن بھی مردیاں نو زندہ فرمائے گا، کیونکہ اور مردے نو زندہ کرن دے اتے قادر ہے اور قدرت رکھدا ہے، اپنی قدرت کاملہ دے نال مردے نو زندہ کر سکدا ہے۔ اے ہن وچ گاں دا تے ایک بہانہ سی، کم تے رب نے کیتا ہے تے اے دے اندر کئی حکمتاں نے۔ اللہ تعالیٰ نے اس یتیم بچے نو مالا مال کرنا سی، خالق کائنات نے قیداں لگائیاں، جنیاں بھی قیداں لگائیاں، اے دے اندر کافی حکمتاں نے۔ بہرحال جس طرح اللہ تعالیٰ نے اس مردے نو زندہ کیتا ہے اپنی قدرت کاملہ دے نال، اسی طرح روز جزا دے دن جدو اللہ عملہ دی جزا دے گا، جنہیں نماز پڑھی انہوں نماز دی جزا، جنہیں زکاة دیتی انہوں زکاة دی جزا، جنہیں راہ خدا دی اندر خیرات کیتی انہوں خیرات دی جزا، جنہیں رب دی تسبیح بیان کیتی انہوں تسبیح دی جزا، جنہیں امام الانبیاء دی ذات دے درود و سلام دا نظرانہ پیش کیتا انہوں درود و سلام دی جزا اللہ روز جزا عطا فرمائے گا۔ اوتھے پھر خالق کائنات انہاں لوکاں نو بھی پوچھے گا کہ میں تانوں زندگی عطا فرمائی سی، تسی نماز کیوں نہیں پڑھی؟ اوتھے رب پوچھے گا کہ میں تانوں زندگی عطا کیتی سی، انہاں زندگیاں نو تسی گناہاں دے وچ کیوں گزاریا ہے؟ تسی لوکاں دا پانی کیوں توڑ دے رہے ہو؟ لوکاں دے پٹھے کیوں چوری کر دے رہے ہو؟ لوکاں دے دل کیوں دکھان دے رہے ہو؟ ہم سائے دے حقوق نو کیوں پامال کر دیتا؟ اپنے رشتہ دار دا خیال کیوں نہیں کیتا؟ اگر آج اتنے کوئی بندہ اپنے رشتہ دار دے نال ختم کرتا ہے، قطع تعلق ہی کرتا ہے، اور بندے نو موت آ جاندی ہے، بندے اپنے رشتہ دار نال بولدا ہی نہیں، نکی جی گل دل دے اندر بٹھا کے تورے پھردے رہندے ہیں، اتنے قبراں نو چلے جاندے ہیں۔ تے میرے آقا امام الانبیاء نے فرمایا او بندہ جنت وچ نہیں جا سکتا جڑا اپنے رشتہ دار دے نال قطع تعلق ہی کردا ہے، جڑا بندہ اپنے رشتہ دار دے نال لڑدا ہے، قطع تعلق ہی کردا ہے، بولدا نہیں۔ میرے نبی نے فرمایا اپنے رشتہ داراں دے نال محبت کرو اور پیار نال زندگی بسر کرو۔ فرمایا قطع تعلقی توڑو نہ جوڑو، آپس کے اندر بھائی چارہ قائم کرو۔ میرے بھائی روز جزا دے دن اللہ وحدہ لا شریک اے پوچھے گا کہ میں تینوں زندگی دیتی سی، اس زندگی نو میری فرما بداری دے وچ گزار کے آیا یا میری نافرمانی وچ گزار کے آ گیا ہے؟ تو جس طرح اللہ تعالیٰ نے اس مردے نو زندہ کیتا ہے، اسی طرح اللہ روز جزا دے دن بھی مردیاں نو زندہ کر کے انہاں کولوں حساب لین دا حق رکھدا ہے۔ حساب اسی دینا ہے تے حساب رب نے لینا ہے، اسی اتنے کھڑے ہو کے جواب دینا ہے، رب نے سوال کرنے آپاں اتنے جواب دینا ہے۔ تے انہاں جواباں دی تیاری اللہ وحدہ لا شریک دی طرف رجوع کرنا ہے۔ جدو آپ خالق کائنات دی بارگاہ دی اندر رجوع کر لیا، رب نو راضی کرن والے کماں دے وچ مصروف ہو گئے، تے وہ انشاءاللہ روز جزا دے دن جواب دینا آسان ہو جائے گا، کیونکہ نیک عمل کیتے ہون گے، تسبیحات کیتی ہون گے، قرآن پڑھیا ہوئے گا، مسجد دا رخ کیتا ہوئے گا، نماز دے ٹائم تے حاضری دیتی ہوئے گی، انہاں نیک عملوں دی وجہ دے نال روز جزا دے دن اللہ وحدہ لا شریک دی پاک اور بلند بارگاہ دے اندر جواب دینا ایمان والے مسلمان دے ہوتے آسان ہو جائے گا۔ لیکن ہوئے گا او دے واسطے جن نے دنیا تے رہ کے نیک اعمال کیتے ہوئے، اللہ نو راضی کرن والے کام کیتے ہوئے،